إن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا رزق دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر خاتم النبیین میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین و سامعات، گزشتہ جماعت اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے او معجزات اور او خصوصیات جڑیاں نبی علیہ السلام تو بعد کسے اور دے حصے اندر نہیں آئیاں، کسے نبی نو بھی نہیں ملیاں. اج دے خطبہ جمعۃ المبارک اندر بھی اسی بات نو اگے بڑھاواں گے. 22 چیزاں ایسیاں خصوصیات جو نبی پاک دی ذات دے نال خاص نے اور کسی دے نصیبے اور مقدر اندر نہیں ہوئیاں.
حضرات 23ویں بات اج دے جمعے اندر کہ آمینہ دے لال علیہ الصلاۃ والسلام فرمایا کر دے صحابہ اللہ تعالی نے نا مینو جوامع کلمات عطا فرمائے نے، یعنی کہ ایسے کلمات کہ میں بہت تھوڑی جی گفتگو کرنا لیکن انہاں دا جیڑا معنی ہوندا ہے انہاں دی تفسیر ہوندی ہے وہ بڑی لمبی اور وسیع ہوندی ہے، اور نبی علیہ الصلاۃ والسلام دا خاصہ ہے۔ آمینہ دے لال جدوں بھی گفتگو فرماندے، یعنی کہ صحیح البخاری دی روایت ہے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے، نبی پاک علیہ السلام نے فرمایا انما الاعمال بالنیات، تمام اعمال دا دار و مدار نیتاں تے وے۔ ہن نبی علیہ السلام نے چھوٹا جہا جملہ ارشاد فرمایا ہے، لیکن اے دے اندر اینیاں کو چیزاں بیان ہو گئیاں نے، اینی کو دی لمبی تفسیر ہو سکتی ہے، میں نہ کو 2-4 سال جمعے پڑھائے جا سکتے نے اسے نکے جے جملے تے آمینہ دے لال علیہ الصلاۃ والسلام دے کہ نبی پاک نے فرمایا انما الاعمال بالنیات۔ تو حضرات مطلب بات کرنے دا اے ہے کہ آمینہ دے لال دی اے خاصیت ہے، نبی پاک دی خصوصیت ہے کہ نبی پاک جدوں گفتگو فرماندے، آمینہ دے لال جدوں کوئی بات ارشاد فرماندے جامع معنی ہویا کر دی۔ جدوں اللہ تعالیٰ دا بھی اے شان ہے کہ اللہ بھی جدوں کلام فرماندے نے تے جامع معنی کلام فرماندے نے۔ حضرات جدوں عرب دے اندر بہت مشہور مقابلہ ہویا، شاعری دا مقابلہ، جملیاں دا مقابلہ، جی اپنی اپنی تحریر لکھنی ہے، اپنی اپنے جملے لکھ کے بیت اللہ دے سین اندر لٹکانے نے، پتہ لگ جائے گا کیڑا زیادہ اچھا عمدہ جملے لکھ دے، عربی زبان دی مہارت کنوں زیادہ ہے۔ حضرات عرب شہر دے بڑے بڑے لوگ آئے، شعراء آئے، ادیب آئے، بڑیاں بڑیاں آ کے کوششاں کیتیاں، جملے لکھے، تحریراں لکھیاں، باتاں لکھیاں، لٹکا دیتیاں۔ آمینہ دے لال علیہ الصلاۃ والسلام نے سورت کوثر ایک چاٹ اتے تحریر فرما کے بیت اللہ دے سین اندر لہرا دیتی، لٹکا دیتی۔ حضرات جڑے آ کے چیک کرنے والے نے، جڑے آ کے سارے شعراء دیاں باتاں، تمام لوگاں دے جملے اور چاٹ پڑھ دینے پہ انہوں نے کیا کہ جتنی جامع معنی اے بات لکھی ہے عربی زبان اندر، جو آیت نبی پاک نے لکھی ہے، سانو کسے شاعر دا، کسے سمجھدار دا، کسے ادیب دا اتنا اچھا اور عمدہ کلام نظر نہیں آیا۔ حضرات اللہ تعالیٰ بھی جامع معنی گفتگو فرماندے نے، آمینہ دے لال بھی جامع معنی گفتگو فرماندے نے۔ آئیے ذرا غور کر دے جانا، کیونکہ اللہ تعالیٰ نے نا ساڈے اندر مبعوث فرما کے نبی پاک نو بڑیاں شاناں دتیاں جے، بڑے مقام اللہ نے عطا فرمائے نے۔ آئیے قرآن پاک دا پہلا مقام سماعت فرمائیے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال فرماندے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم، اللہ فرماندے نے اسی طرح سا رسول مبعوث فرمایا تواڈے وچوں، تواڈے اندر ہی رسول مبعوث فرما دیتا ہے، یتلو علیکم آیاتنا، جیڑا میں رب دیاں آیتاں پڑھ پڑھ کے تھانوں سنائے گا، وَيُزَكِّيكُمْ تھانوں گناہاں تو پاک کرے گا، وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تھانوں کتاب و حکمت دیاں باتاں بھی سکھائے گا، وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ تھانوں ایسیاں باتاں سکھائے گا جڑیاں اس تو پہلوں تسی نہیں سو جان دے، تانوں انہاں باتاں دا علم کوئی نہیں۔ حضرات آمینہ دے لال علیہ الصلاۃ والسلام نو اللہ تعالیٰ نے مبعوث فرمایا تے نبی پاک دی خصوصیت 23 نمبر سنیا جے۔ آمینہ دے لال دی خصوصیت دے خاصہ اے وے، نبی پاک جدوں بات کوئی ارشاد فرمان دے جامع معنی، آئیے میں چند حدیث پڑھنیاں چاہنا ہے۔ آمینہ دے لال علیہ
अलैहिस्सलातु वस्सलाम फरमाया कर दे, सही बुखारी है। आका फरमांदे सहाबा बुइस्तु बिजवामिल कलम व नुसिरतु बिर्रुब, अल्लाह ताला ने मैनू तुहाडे अंदर मबूस फरमाया ते जामे कलिमात भी अता फरमाए ने, और नाल रोब दे अल्लाह ने मैनू पैदा फरमाया है। यानी कि दुश्मन दे उत्ते अल्लाह ताला मेरा रोब तारी कर देंदा है। जितना बड़ा जत्था होवे, जितनी बड़ी तादाद अंदर दुश्मन आवे, अल्लाह ताला मेरा रोब दुश्मन दे उत्ते जारी कर देंदा है, तारी कर देंदा है। हजरात दूसरी मिसाल सुनिया जे, आका फरमांदे ने अल वालिदु औसतु अबवाबिल जन्नत, अल्लाह ताला ने वालिद नु जन्नत दा मेन गेट ते मेन दरवाजा बनाया है। अन्ना दामु तौबतन, तौबा गुनाह करम तो बाद बंदा शर्मिंदा होवे, ए ओदी तौबा दी निशानी है। हजरात तीसरी निशानी है, आका फरमांदे में तबस्सुमु कफी वजही अखी कला का सदक़तुन, कोई तेरे घर अंदर आया ओनू मुस्कुरा के मिलना तेरे वालों सदका हो जाएगा। किसी मुसलमान नू मुस्कुरा के मिलना सदका है। अद्दुनिया से जुनुल मुमिनी व जन्नतुल काफिरी, मेरे आका फरमांदे ने मोमिन वास्ते दुनिया कैद खाना है, काफर वास्ते दुनिया आज़ादी दी जगह है। जेड़ा मोमिन है ओदे वास्ते दुनिया कैद खाना है। ओ मेरा वीर तंग दस्तियां कोलों परेशान ना होया करो। हजरात ज्यादा महंगाई हो जान तो परेशान ना होया करो। ज्यादा परेशानियां टेंशन आउन दी वजह तो परेशान नहीं होना है, क्योंकि आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ी दुनिया है ये मोमिन वास्ते कैद खाना है। कैदी दी जिंदगी किवें दी होया कर दी है, जान दे हो कैदी दी की वक़्त होया कर दी है। लेकिन आज़ादी दी जगह ये जन्नत, लेकिन काफिर वास्ते मोमिन वास्ते नहीं है। हजरात गौर कर दे जाना है, मेरे आका फरमाते ने मल्लम यशकुरिन्नास लम यशकुरिल्लाह, ओ बंदा जेड़ा बंदे दा शुक्र अदा नहीं करदा, अपने रब दा भी शुक्रिया नहीं अदा करदा। की मन है इस बात दा? तुसां किसे बंदे नू कोई काम आखे है या कोई बंदा तुहाडे काम आ गया है, किसे बंदे ने तुहानू कोई चीज दे छड़ी है, ओनू कहो जज़ाकल्लाह बारकल्लाह शुक्रिया मेहरबानी है। बाज बंदे चीज लैके गल्लां सुनांदे ने, बाज बंदे किसे दी नेकी करम ते भी ओनू गल्लां सुनांदे ने। मेरा वीर इंसान दा अपने वीर दा शुक्रिया अदा करना है। आका फरमांदे ने ओ बंदा अल्लाह दा शुक्रगुजार कदी नहीं हो सकदा जेड़ा किसे मुसलमान दा शुक्रिया अदा नहीं करदा है। किसे मामले अंदर भी तेरी किसे ने मदद कीती है, तेरे कोई काम आया है, कोई चीज दे दी है, ओनू कह जज़ाकल्लाह बारकल्लाह शुक्रिया मेहरबानी है, ओदा शुक्रिया अदा करो। जेड़ा किसे इंसान दा शुक्रिया अदा करदा है वो अपने रब दा भी करदा है। हजरात ये जो बात मैं दसनी चाहना है, 24 खसूसियात मेरे पाक पैगंबर दी खसूसियत नंबर 24, मेरे पाक पैगंबर दी खसूसियत सुनिया जे। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम इरशाद फरमांदे ने कि अल्लाह ताला ने, अल्लाह तबारक व तआला ने मेरे जितनी देर तक मैं मुहम्मद अपनी उम्मत दे अंदर मौजूद हाँ, मैं अपने सहाबा दे अंदर मौजूद हाँ, कायनात दा रब इन्हां उत्ते अजाब नाज़िल नहीं करेगा। ये आमीना दे लाल दी खसूसियत है। हजरात नू नबी तंग आए बददुआ कर छड़ी, अल्लाह अजाब दे छड़िया है। लूत नबी कौम तो तंग आए बददुआ कर छड़ी, अजाब अल्लाह ने दे छड़िया है। जनाबे वाले जनाबे यूनुस कौम नू समझा समझा के थक गए, कौम बाज ना आई बददुआ कर छड़ी। यूनुस पैगंबर मौजूद ने, अल्लाह ने इन्हां तबाह बर्बाद कर छड़िया। हजरात बहुत सारे नबी और पैगंबर ऐसे मौजूद ने, बल्कि हर पैगंबर जिन्हों दी कौम और उम्मत ने तंग कीता सताया है, अल्लाह आगे दुआ कर छड़ी, रब अजाब नाज़िल कर छड़िया। लेकिन इमाम में कायनात नू अल्लाह पाक ने खसूसियत अता फरमाई है, जिन्नी देर तक नबी पाक मौजूद ने अल्लाह अजाब नहीं नाज़िल करेगा।
حضرات نبی پاک دی بھی خصوصیت تے آخری امت دی بھی خصوصیت آخری امت دی کی خصوصیت توجہ کرے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال فرمان دینے سے آبا میں جنی دیر تک تواڈے اندر موجود اللہ دا عذاب نازل نہیں ہوئے گا تے صحابہ جنی دیر تک میری امت اندر استغفار کرنے والے رہن گے انی دیر تک بھی میری امت تے عذاب نہیں آ سکتا حضرات اللہ دے او بندے اجے اس دنیا تے موجود نے اجے او محدث اس دنیا تے موجود نے اجے او اولیاء اللہ اس دنیا تے موجود نے جڑے اس قدر کثرت دے نال استغفار کردے رہندے نے جنہاں دی وجہ تو اللہ نے کدی ساڈے اوتے عذاب نازل نہیں جے کیتا ہے جے اونج ویکھیے نارو والی اس دنیا کائنات دے لوگو جننے بھی پیغمبر آئے لوط نبی دی قوم اندر ایک گناہ ہے نوح نبی دی قوم اندر ایک گناہ ہے حضرات جننے بھی نبی آئے انہاں دیا قوم اندر ایک کے گناہ اللہ نے غرق کر چھڑیاں نے لیکن ایمان نال دسی جتنیاں امتاں گزر گئیاں انہاں دیا گناہ دی وجہ تو اللہ نے غرق کیتا ہے کیا وہ سارے گناہ ساڑے اندر موجود نے کہ کوئی نہ ہے کیا وہ سارے گناہ ساڑے معاشرے اندر پائے جان دینے کہ کوئی نہ ہے لیکن اللہ دی طرف عذاب کیوں نہیں پہ آمدہ کیونکہ نبی پاک دا فرمان ہے اے نبی پاک دی بھی خصوصیت تے آخری امت دی بھی خصوصیت ہے کہ جب تک میں محمد صحابہ تواڈے اندر موجود رہاں گا تواڈے اتے اللہ کدی عذاب نہیں نازل کرے گا تے جنی دیر تک میری آخری امت اندر استغفار تے توبہ کرنے والے رہن گے اللہ تعالیٰ انی دیر تک بھی انہاں تے عذاب نازل نہیں کرے گا حضرات یہ جو بات میں دسنی چاہنا ہے فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ حضرات سورۃ انفال اللہ پاک نے بات ارشاد فرمائی ہے کہ جنی دیر تک استغفار کرتے رہو گے عذاب نہیں آئے گا نارو والیو ایتھے ایک بات سمجھانی چاہنا ہے آج ہمنے رزق دی بڑی تنگی ہے پریشانیاں بیماریاں چھٹ دیاں نہیں اللہ دی طرفوں ازمیشاں بڑیاں آمدیاں نے اس حدیث تے اس بات دا پتہ چل دائے جس گھر دے اندر جس گھر دیاں عورتاں تے بچے تے نوجوان استغفار کرتے رہن قرآن پڑھتے رہن اس گھر دے اتے کدی تنگ دستی نہیں آ سکتی اس گھر دے اندر کدی غربت نہیں آ سکتی اس گھر دے اندر کدی بیماریاں جنم نہیں لے سکدیاں حضرات آئیے 24 اور 25 نمبر نبی پاک دی خصوصیت دسنی چاہنا ہے حضرات تو وقت آن والا ہے جدو میں تے تو اس دنیا تو چلے جانا ہے حضرات اپنی اپنی باری اساں اس دنیا فانی نو چھڈی جانا ہے حضرات کیونکہ قرآن دا اعلان ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى اللہ فرمان دینے ایسا تو انہوں مٹی اندروں پیدا فرمایا ہے تو انہوں دوبارہ مٹی اندر ہی لٹا دیاں گے اور کل قیامت دا دن ہوئے گا تو انہوں مٹی اندروں اٹھا کے پھر زندہ کر لوان گے ویرا مٹی تے مٹی اندر جانا پھر مٹی اندروں پیدا ہو جانا ہے حضرات ہر بندے نے مار کے اپنی قبر دی نظر ہونا ہے ہر بندے نے میں تے تو بھی دعا کر اللہ موت آوے اللہ اسلام تے آوے سالت اندر آوے کہ زبان تو کلمہ نصیب ہو جاوے اللہ موت اس حالت اندر آوے اللہ کتے قرآن سنا دیا آ جاوے اللہ کتے تیرے اگے سجدہ ریزوں دیا آ جاوے اللہ کتے شہادت دی موت آ جاوے موت آ کے ہی رہنی ہے او ویرا آج جڑی بات میں دسنی چاہنا
ہے آمینہ دے لال علیہ السلام دی خصوصیت نمبر 5 پہ دسدا جے نبی پاک فرماندے نے جدو بندہ فوت ہوندا ہے دی قبر اندر اتار دیتا جاندا ہے قبر اندر اتارن تو بعد جدو لوگ پیچھے ہٹدے نے دو فرشتے آ جاندے نے سیاہ آنکھاں والے حضرات بڑی ڈرونی آواز دے نال دو فرشتے اس قبر اندر داخل ہوندے نے سیاہ آنکھاں نے تے اس قبر والے نو اٹھا کے بٹھا لیندے نے جیڑا گناہگار ہے جیڑا پاپی ہے او دے واسطے اس طرح فرشتے ہوندے نے آ کے تے ہر میت کولو سوالات ہوندے نے ہر نیک کولو بھی سوال ہوندے نے ہر بد کولو بھی سوال کیتے جاندے نے امام کائنات جناب محمد حضرات آمینہ دے لال علیہ السلام نے فرمایا ہر نیک کولوں ہر بد کولوں اللہ تعالیٰ دے فرشتے آکے سوال کردے نے اے جڑے فرشتے ہون والے نے ایک دا نام منکر ہے دوجے دا نام نکیر ہے اے آکے تے بندے دے کولوں سوال کردے نے پتہ جے سوال کی نے کیوں جی کنے سوال ہونے کنے نے قبر اندر ہاں جی کنے کوئی شک ہے یار بولو میں بات سمجھان دی کوشش کر رہا ہاں کہ سوال قبر اندر کنے ہونے نے سارے بولو ہاں نہیں غلط سوال 4 ہونے نے قبر اندر کنے 4 سب تو پہلو سوال ہونا ہے اللہ دے بارے کدے بارے اللہ تعالیٰ دے بارے دوسرا سوال ہونا ہے نبی پاک دے بارے تیسرا سوال ہونا ہے دین اسلام دے بارے تے چوتھا کی ہونا ہے والا کیوں بھائی چوتھا سوال ہونا ہے کہ یہ سارا کچھ تینوں دسیا کنے یہ سارا کچھ تینوں سکھان والا کون ہے ایتھے ہونے ایک بات بڑی اہم میں سمجھان دی کوشش کرن لگا ذرا مکمل توجہ میری طرف رکھے آجے اے بعض دوسرا معاشرے اندر سنے ہیں نا کہ جدو میت نو قبر اندر رکھے آ جاندہ ہے جدو کیا جاندہ ہے نا حاضر رجل اس بندے دے بارے تیرا کی خیال ہے تے نبی پاک سامنے موجود ہوندے نے نبی پاک سامنے موجود ہوندے نے بھائی سمپل جی سادہ جی بات سمجھان لگا ذرا توجہ کرے آجے سب تو پہلی بات ایک عقیدے دی سمجھ لو ابو بکر آئے صدیق بنے ہیں تے پیغمبر دے دروازے تے جا کے بنے ہیں عمر فاروق آئے فاروق اعظم بنے تے پیغمبر دے دروازے تے چل کے گئے نے عثمان آئے عثمان غنی بنے نے پیغمبر دے دروازے تے چل کے گئے نے علی آئے حیدر کرار بنے نے پیغمبر دے دروازے تے چل کے گئے نے بلال مؤذن رسول بنے پیغمبر دے دروازے تے چل کے گئے نے سعد و سعید طلحہ زبیر عبد الرحمن بن عوف جتنے میرے پاک پیغمبر دے صحابہ نے حضرات انہاں نو عظمت شان وقار مرتبہ بلندی ملی ہے تے پیغمبر دے دروازے تے چل کے جان دی وجہ تو ملی ہے اور جناب جے دنیا اتے نبی پاک دے دروازے تے چل کے جانا پیندا ہے تے ایمان نال دسو جے دنیا تے اللہ اے گوارا نہیں کردا کہ میرا نبی کسے دے دروازے تے چل کے جاوے تے بندے بندے دی قبر اندر نبی پاک نو بلانا اے توہین ہے کہ محبت ہے جی میرے بھائی آئیے میں بات سمجھان لگا اے ویکھو عربی زبان اندر نا بعض ضمیراں نے قریب دیاں بعض ضمیراں نے دور دیاں بعید دیاں جدو دور دا لفظ استعمال ہوئے بعض جگہ تے قریب دی ضمیر استعمال ہو جاندی ہے حاضر رجل اے دے اگے لفظ نے بعث فیکم حاضر رجل او بندہ بعث فیکم جڑا اللہ مبعوث فرمایا تواڈے وچ اے قوم ضمیر جمع دیئے اگر بندے تو اگر نبی پاک تو حاضر رجل تو مراد سامنے نبی پاک موجود ہوندے نے تے پھر نبی پاک نے اے کیوں فرمایا بعث فیکم دسو اللہ نے نبی مبعوث کتھے کیتا ہے کیوں جی اللہ نے نبی پاک نو مبعوث دنیا تے فرمایا ہے یا قبراں اندر جی
दुनिया ते महबूस फरमाया है। तो मेरा भाई जदों आके फरिश्ते पुछदे ने ना कि हाज़र रजुल ए बंदा बासा फी कुम जमा दी ज़मीर जिहड़ा तुहाडे विच महबूस कीता गया, इहदे तो मुराद दुनिया है। दुनिया ते अल्लाह ने जिहड़ा महबूस फरमाया। हुण इतराज़ इत्थे हुंदा है, वेखो जी अगर नबी पाक मौजूद नहीं हुंदे फिर लफ्ज़े हाज़ा क्यों आया? ये तो करीब वास्ते इस्तेमाल होंदा है। ए वेखो हुण अल्लाह दा कुरान जे जदों इब्राहिम पैगंबर ने वेख्या ना चंद नूं, सूरज नूं, सितारियां ते की फरमाया सी? हाज़ा रब्बी, ए मेरा रब है। कौम नूं समझाउण वास्ते हाज़ा रब्बी। अगर हुण दसो चंद सूरज नेड़े क्यों जी? वो चंद सूरज अल्लाह ने सितारे इन्नी को बुलंदी ते रखे ने कि सानू उन्हां दे असल वजूद दा ही पता नहीं वो किन्ने किन्ने वड्डे ने। इन्नी दूर चंद सूरज सितारे ने ते इब्राहिम आंदे ने हाज़ा रब्बी। लफ्ज़े हाज़ा है मुराद दूर पे लेंदे ने। इहदा मतलब ये वे कि बाज़ जगह ते बाज़ मौक़िआं ते दूर वास्ते लफ्ज़े हाज़ा इस्तेमाल हो सकता है, कोई हरज नहीं। तो नबी पाक मौजूद नहीं होंगे। दूसरी सही बात जो समझ आ जाती है, हदीस के अल्फाज ने कि बासाफी कुम, अल्लाह ने तुहाडे अंदर मबूस फरमाए, उस पैगंबर के बारे तेरा की ख्याल है? तो मेरा वीर अल्लाह ने नबी दुनिया ते मबूस फरमाए ने, कब्रां विच नहीं। आइए हजरात गौर करते जान। इमाम कायनात जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात मैं जिहड़ी बात अर्ज कर रहा है, खुदा दी कसम ओ दिन आन वाला है जदों मैं ते तू इस दुनिया नूं छड्ड के तुर जाना है। ना धुप रहनी ना छां बंदिया, ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। हर शै ने आखिर मिट जाना, हर शै ने आखिर मिट जाना, एक रहना रब दा ना बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। अज मिट्टी पैरां थल्ले है, अज मिट्टी पैरां थल्ले है, कल मिट्टी थल्ले तू होना। जद पता है सबना टुर जाना, फिर कादे लई रोना धोना। हर शै ने आखिर मिट जाना, हर शै ने आखिर मिट जाना, एक रहना रब दा ना बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। तू मूँह विचों रब रब करना है, तू मूँह विचों रब रब करना है, कदी मन अपने चोवी करया कर। जो विच कुरान दे लिखिया है तू ओदे ते भी अमल करया कर। कुल तीन हाथ तेरी थां बंदिया, कुल तीन हाथ तेरी थां बंदिया। हर शै ने आखिर मिट जाना, एक रहना रब दा ना बंदिया। हर शै ने आखिर मिट जाना, एक रहना रब दा ना बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया। इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आका फरमांदे ने सहाबा जदों मैयत नूं कब्र अंदर उतारिया जांदा है, दो फरिश्ते आ जांदे ने, जेड़ा गुनाहगार ते पापी हुंदा है
اے دے کول فرشتے سیاہ اکھاں تے ڈراؤنیاں شکلاں تے ڈراؤنیاں آوازاں دے نال آندے نے آ کے تینوں بٹھا لیندے نے دے کولو سوال و جواب کردے نے آندے نے دس تیرا رب کون ہے نبی دے بارے دس تیرا کی خیال ہے اپنے دین دے بارے دسنا آندہ ہا لا ادری ہا لا ادری حضرات حدیث دے انجی لفظ نے آکھے گا ہا لا ادری میں کچھ نہیں جاندا مینوں دے بارے کوئی پتہ نہیں حضرات اللہ دی طرف ڈرا جان گے ایدا بچھونا جہنم دا جہنم دیاں کھڑکیاں کھول دیو جہنم نو ایدی طرف کھول دیو اور ایدی قبر نو تنگ کر دیتا جاوے حضرات حدیث دے الفاظ نے قبر نو آ کے انج مروڑے گی اے دائیں سائیڈ والیاں پسلیاں بائیں سائیڈ والوں باہر نکل جان گیاں بائیں والیاں دائیں طرفوں نکل کے اس طرح چپیڑ بن جاوے گی اے سونیاں پسلیاں انج توڑ کر کے قبر رکھ دے وے گی ویرا خدارہ دنیا داری اندر زندگی بسر کرنے والے ہے کدی رات نو سو تو پہلو اس قبر دیاں سختیاں دے بارے بھی سوچیا کر کدی دنیا اندر گناہ تے پاپ کرن تو پہلو ویرا سانو انہاں سختیاں دے بارے بھی ضرور سوچنا چاہیے میاں بات دور نہ چلی جاوے تے امام میں کائنات فرماندے نے جدوں نیک بندہ ہوندا سونیاں چہریاں والے تو فرشتے منکر نکیر آ کے نو اٹھا کر کے بٹھا لیندے نے انہوں پوچھدے نے تیرا رب کون ہے پیغمبر دے بارے تیرا کی خیال ہے دین اسلام دے بارے تیرا کی خیال ہے جدو تین سوال مکمل کر لیندے پھر چوتھا سوال کر دینے یہ سارا کچھ تینوں دسیا کنے میں آکھے گا محمد الرسول اللہ میں گواہی دن اللہ تو علاوہ کوئی معبود پر حق نہیں تے محمد اللہ دے رسول نے حضرات دنیا باتاں کرن گے اللہ دی طرف ہوا ڈرا جان گے ایدہ بچھونا جنت دا ایدے والے دی قبر اندر جنت دیاں کھڑکیاں کھول دیو 70 ہاتھ دی قبر نو وسیع کر دیو حضرات فرشتے کہن کے سو جا کبے گا تو آکاش اگر تسی اجازت دیو منو میرے پچھلے ہم دی طرف لٹا دیو میں انہاں نو جا کے قبر دے حوال تے سناواں میں انہاں نو جا کے قبر دے بارے کچھ باتاں دے دساں وہ کہن گے نہیں تو سو جا تیرے رب دا آڈر ہے نم سو جا اس طرح سو جا جی میں پہلی رات دی دلن سن دیے اس دلن نو بڑی خوشی ہوں دیے جدو انہوں دے سو تو بعد او دا سب تو محبوب اٹھان دے او دا جڑا سب تو قریبی ہوں دے او دا خامد جدو انہوں اٹھان دے او عورت بڑی خوش ہوں دیے اس طرح تمہیں سو جائے تینو سب تو پہلو تیرا ہون رب بھی اٹھائے گا حضرات نیک تے جڑا پریزگار بندہ ہے انہوں سلا دیتا جاندہ ہے او میاں آنا جڑی گزارش میں کر رہے ہیں آمینہ دلال علیہ السلام دیا خصوصیات دسا ہے حضرات 26 نمبر خصوصیات آمینہ دلال دی حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دراوی نے آمینہ دلال فرمان دینے اللہ تعالیٰ نے منو زمین دے خزانے اندیاں چابیاں دے چھڑیاں نے حضرت ابو ہریرہ فرمان دے نے نبی پاک اس دنیا تو چلے گئے او خزانے اندیاں چابیاں دے نال خزانے تسی پیاسل کر دے ہو حضرات دے تو مراد علم اللہ نے علم دیاں کنجیاں نبی پاک نو دیتی ہیں اس دنیا دے اندر مفتی اعظم آمینہ دلال نے حضرات بہترین قائد اور لیڈر نبی پاک نے اس دنیا دے سب تو بڑے قائد اعظم آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات حضرات آمینہ دلال نو اللہ تعالیٰ نے جڑیاں خصوصیات فرمائیاں نے عطا فرمائیاں نے اور حضرات 27 نمبر خصوصیت آمینہ دلال دی آمینہ دلال علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے ایک مقام وسیلہ ہے مقام وسیلہ اللہ تعالیٰ دا جڑا عرش ہے آمینہ دلال علیہ
الصلاۃ والسلام نے فرمایا اسائی ابعثک ربک مقام محمود، اے مقام محمود جڑا اللہ پاک دا عرش اے دی دائیں سائیڈ تے مقام محمود ہے۔ آمینہ دے لال دی خصوصیت نبی پاک نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ مینوں مقام محمود عطا فرمائے گا، اور صحابہ میرے واسطے دعا کریا کرو مینوں اللہ تعالیٰ اس مقام محمود تے کھڑیاں فرماوے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے سارے نبی اوتھے ہون گے، بابا جی آدم بھی ہون گے، جناب نوح بھی ہون گے، ابراہیم خلیل اللہ بھی ہون گے، اسماعیل ذبیح اللہ بھی ہون گے، موسیٰ کلیم اللہ بھی ہون گے، عیسیٰ روح اللہ بھی ہون گے، 1,00,000 کم و پیش 24,000 پیغمبر اللہ پاک دے اوتھے موجود ہون گے، لیکن آمینہ دے لال نو اللہ مقام محمود عطا کرے گا۔ حضرات اوہی مقام محمود ہے جڑی اذان تو بعد والی دعا اندر تسی پڑھ دے ہو۔ آمینہ دے لال نے فرمایا اذان تو بعد دعا پڑھیا کرو، اللہ کو میرے واسطے اس مقام محمود دی سفارش کریا کرو۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات اسے ضمن اندر ایک اور حدیث سنانی چاہنا ہے جڑا بندہ اذان تو بعد نبی پاک واسطے اے دعا کرے گا اپنی زندگی دا معمول بنا لیندا ہے۔ جدوں بھی اذان ہوندی ہے اذان تو بعد آمینہ دے لال علیہ السلام واسطے دعاواں کردا ہے، نبی پاک دے درود پڑھدا ہے، دعاواں کردا ہے۔ نارو والیو بڑی کمال حدیث سنا لگا، یاد کر کے لے جائیے۔ امام کائنات فرماندے نے دنیا اتے دعا کرن والا بندہ کل قیامت دا دن ہوئے گا میں محمد دے حق اندر سفارشی بن جاواں گا، میں محمد دی سفارش لازم ہو جائے گی اس بندے واسطے جیڑا دنیا تے رہ کر کے اے دعائے وسیلہ میرے واسطے پڑھتا رہا ہے۔ مقام وسیلہ مقام محمود جنوں کیا جاندا ہے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ اے دعا ہر اذان تو بعد پڑھتا رہے گا قیامت والے دن او دے واسطے میری سفارش لازمی ہو جائے گی، میں اس دن او دی سفارش کران گا۔ تے نارو والیو یارو دی قسمت تے مقدر دے کیا کہنے جدوں سورج سوانے تے حضرات زمین تانبے دی ہر بندہ اپنے پسینے اندر غرق ہوئے گا، ہر بندے نو نفسا نفسی دی پئی ہوئے گی، جتھے کوئی پیغمبر تے کوئی نبی کسے تک کے ود کے سفارشی نہیں بنے گا، اوتھے آمینہ دے لال میریاں تیریاں سفارشاں کر دیں گے۔ ویرا نماز تو بعد میرا خیال 1 منٹ بھی نہیں لگدا، درود پاک پڑھ کے دعا پڑھ لیا کرو، آمینہ دے لال فرماندے نے اس بندے واسطے میری سفارش فرض ہو جائے گی۔ حضرات آئیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی خصوصیت نمبر 28 بیان کرنی چاہنا ہے۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا اول من تنشق عنہ الارض فاقصح حلۃ من حلل الجنۃ ثم اقوم عن یمین العرش لیس احد من الخلائق یقوم ذلک المقام غیر۔ حضرات امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلو میں محمد دی قبر شک ہوئے گی، سب تو پہلو میں محمد دی قبر نو کھولیا جائے گا، اور حضرات قبر کھولن تو بعد اللہ تعالی میں نو جنتی لباس پہنا کے اسے مقام تے کھڑیاں کر دیں گے۔ حضرات اسے مقام تے میرا رب مینوں کھڑیاں کر دے گا۔ حضرات جنوں مقام محمود مقام وسیلہ کیا جاندا ہے، اے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی خصوصیت ہے، نبی پاک تو علاوہ اس مقام تے اللہ کسے نوں کھڑیاں نہیں کرے گا۔ حضرات 29 نمبر خصوصیت نبی پاک علیہ السلام دی ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے فرماندے نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام
السلام قبرستان اندر گئے نے، قبرستان دے اندر جا کے آقا فرماندے نے السلام علیکم دار قوم المؤمنین، اے مومنو تواڈے اتے اللہ والوں سلامتی ہوے، تواڈے تے سلام ہوے، اللہ تواڈے عذاب اندر تخفیف کرے، اللہ تواڈے تے رحمتاں کرے، انشاءاللہ اسی بھی ان قریب تواڈے نال ملن والے ہیں۔ صحابہ دے نے سونیو کیا اسی تواڈے بھائی نہیں؟ آقا فرماندے نے نہیں تساں میرے صحابہ ہو، صحابہ کل قیامت دا دن ہوئے گئے اوے آخری امت تھے کہ تانوں بھی اللہ اعزاز دین لگے جے۔ صحابہ کرام نو میرے پاک پیغمبر ارشاد فرماندے نے، آقا فرماندے نے صحابہ قیامت والے دن میں تانوں پہچاناں گا، اللہ دے نبی انیاں امتاں اوتھے جمع ہون گیاں، سونیو ہر نبی دی اوتھے امت جمع ہوئے گی، اللہ دے نبی سانو کیویں پہچان لو گے؟ آقا فرماندے نے ایک بندے دے کالے سیاہ گھوڑے ہون، اونا دے جناب والا پیشانیاں تے کھریاں والیاں جگہ سفید ہون، کیا وہ بندہ سارے کالیاں گھوڑیاں بچوں اپنے گھوڑے پہچانے گا کہ کوئی نہ؟ صحابہ فرماندے نے سونیو بالکل پہچان لوے گا۔ آقا فرماندے نے صحابہ کل قیامت دا دن ہوئے گا، میں ساریاں امتاں وچوں اپنی امت نو وضو والیاں جگہ چمکن تو پہچانا۔ صحابہ جی میں کالے سیاہ گھوڑے ہون، کسے دے چردے ہون تے جڑا مالک ہوندا ہے، جڑا دوسرا مالک انہوں پتہ ہوندا ہے کلیانہ والے سفید کلیانہ والے گھوڑے میرے نے، اس طرح صحابہ میں قیامت والے دن وضو دے آزاد چمکن دی وجہ تو تمام امتاں وچوں تانوں پہچاناں گا۔ حضرات حضرت ابو ہریرہ محدث زمان محدث حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق میں پڑھے حضرت ابو ہریرہ نے جدو حدیث یاد کر لئی نا کہ نبی پاک نے فرمایا ہے قیامت والے دن تواڈے آزاد چمکن دی وجہ تو تانوں پہچاناں گا۔ ابو ہریرہ وضو کر دے قمیض اتار کے اپنے کندھیاں نوں ایتھوں ایتھوں تک دھویا کر دے، اپنیاں پنڈلیاں اتوں تک دھون دے، حضرات خوب چنگی طرح ابو ہریرہ وضو کر دے تاکہ کل جدو قیامت والا دن ہوئے تے آمینہ دے لال دے سامنے زیادہ جسم چمکن دی وجہ تو نبی پاک میں نوں پہچان لیں۔ اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندر کتاب و سنت نوں سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخری اور چند باتاں جڑیاں رہ گئی ہیں اگلے جمعے اندر انشاءاللہ تمام کر دیں گے، اللہ سانو ہمت عطا فرمائے، زندگی وفا کیتی انشاءاللہ بیان کریں گے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده والرسول اما بعد فان خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اے بھئی کے اعلان ہے اسے مسجد اے سامنے اشتہار لگ گیا، اسے مسجد دے اندر 20 نومبر بروز اتوار 9 بجے صبح جامعہ محمدیہ تعلیم القرآن والحدیث للبنین واللبنات فروٹ منڈی ناروال، اسے مسجد دے اندر عورتاں دا خواتین دا اجتماع ہے جدے اندر مبلغات تشریف لے آ رہی ہیں دور دراز تو تمام دوست احباب اپنیاں گھر والیاں نو ماواں بہناں بیٹیاں نو انہاں مجالس اندر بھیجیا کرو، عورتیں کو موقع نہیں باندھے چلو انہاں مواقعوں دے اندر ضرور بھیجیا کرو تاکہ دین اسلام تو آشنا ہو سکن۔ بہت ساریاں باتاں علماء جڑیاں نے اوہ دے اندر بیان فرمان گئی ہیں، کسی دے دل اندر کوئی بات بیٹھ جائے تو زندگی سورن دا سبب بن جاندی ہے۔
8 نومبر بروز جمعۃ المبارک با نماز شاہ جامع مسجد اقصی اہل حدیث ڈونگیاں 18 نومبر ہاں جی اج رات ہاں جی بعد نماز شاہ جامع مسجد اقصی اہل حدیث ڈونگیاں دے اندر 9ویں سالانہ کانفرنس ہو رہی. کانفرنس کا نام نہیں لکھا جہد مولانا محمد یوسف سروری صاحب سیف اللہ خالد ملتانی صاحب انشاءاللہ اور دیگر علماء کرام خطابات فرمان گے. تمام دوست احباب پہنچن کی کوشش کرے جی ضرور پہنچے جی. دین اسلام دیا محفلیں سنیا کرو. اللہ تعالیٰ تھوڑے سفر قبول و منظور فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.